وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اللہ سبحانہ و تعالی نے اس کائنات اندر جتنیاں بھی چیزاں پیدا فرمائیاں نے، ہر چیز نال اللہ رب العزت نے دو چیزاں جوڑ دیتیاں نے، ایک عروج ہے، دوسرا زوال ہے۔ اس جہان رنگ و بو اندر کوئی شے ایسی نہیں جہدے نال عروج و زوال جڑیا نہ ہوئے۔ سورج جس وقت چڑھیا ہے انہیں غروب بھی ہو جانا ہے، دن اس وقت چڑھیا ہے اس دن نے ڈھل بھی جانا ہے، روشنی اس وقت موجود ہے انہیں تاریکی اور اندھیرے دے اندر بدل بھی جانا ہے، گلاب دے پھل اس وقت کھلے ہوئے نے انہیں مرجھا بھی جانا ہے، حتیٰ کہ اسی جنہیں بندے اس وقت زندہ ہاں اسی ساریاں مر بھی جانا ہے، حتیٰ کہ اس پوری کائنات نے فنا ہو جانا ہے، مک جانا ہے، ختم ہو جانا ہے، ادھے زوال آ جانا ہے۔ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ کائنات دے ذرے ذرے، خطے خطے، ٹکڑے ٹکڑے، گلی گلی، نگر نگر، چپے چپے نے مک جانا ہے، باقی رہنا ہے تے صرف اللہ نے رہنا ہے۔ گو کائنات دی ہر چیز تے زوال ہے، لیکن قرآن پاک دے مطالعے تو بعد یہ بات سمجھ اندر آندی ہے کہ تین چیزیں ایسیاں نے جنہ تے عروج یہ زوال نہیں آنا، اور جڑا بندہ انہاں تیناں چیزاں چوں کسے ایک نو یا تیناں نو اپنا لوے اس بندے تے بھی عروج ہی رہے گا، زوال نہیں آئے گا۔ عروج دا مطلب ہے کہ جسم تے دا مکی جانا ہے لیکن نام نہیں مکنا، جسم مٹ جائے گا نام زندہ رہے گا، مکان مٹ جان گے تذکرے زندہ رہن گے۔ تے جڑی قوم تین چیزاں اپنا لوے وہ قوم بھی زندہ، قیامت تک زندہ۔ بلکہ انج کہہ لو کہ جس قوم نے انہاں تیناں چیزاں نو اپنا لیا ہے وہ قوماں مر کے بھی زندہ نے، تے جنہ قوماں نے انہاں تیناں چیزاں نو چھڑ دیتا ہے وہ زندہ ہو کے بھی مریاں ہوئی ہیں۔ وہ تین چیزاں کیڑیاں؟ سب تو پہلے نمبر تے ہے ایمان، اور دوسرے نمبر تے ہے علم، اور تیسرے نمبر تے ہے قرآن۔ اے تین ایسیاں چیزاں نے جس بندے دے دامن وچے تین چیزاں نے وہ مر کے بھی زندہ ہے۔ جس بندے دے دامن اندر تین چیزاں نہیں وہ بندہ پمیں کانیاں دی کٹی وچ رہندا ہووے او دے تو امیر بندہ ہی کوئی نہیں۔
تے جس بندے دے دامن اندر یہ تین چیزاں کوئی نہیں، پویں بوے اگے چار پراڈو کھڑیاں ہون او دے تو غریب تے کنگال بندہ ہی کوئی نہیں۔ ایمان، علم اور قرآن۔ آئیے پہلے نہ تینہ دی تھوڑی تھوڑی ڈیٹیل بیان کریے، پھر سوچئے بھی یہ تین چیزاں ساڑھے کل بھی ہے نے کہ کوئی نہ۔ آج جو اسی ذلیل ہو رہے ہیں، آج جو پوری دنیا دے اندر پٹ رہے ہیں، آج جو پوری دنیا دے اندر ہر کافر دی توب دا منہ مسلمان والی، آج جو ہر بندہ انج مسلمانہ تے ٹوٹیا پیا جی میں دسترخوان تے پیاں روٹیاں تے بھکھے ٹوٹ پیندے نے، یہ دی وجہ کی کتے ایسا تے نہیں کہ تین چیزیں ہی ساڑھے ہتھوں نکل گئیاں۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے۔ سب تو پہلی چیز ہے ایمان۔ ایمان ہے کیا؟ ایمان اس تعلق دا نام ہے جڑا بندے تے اللہ دے درمیان ہوندا ہے۔ ایمان اس رشتے دا نام ہے جڑا بندے تے اللہ دے درمیان اندر قائم۔ اور ایمان دی تاریخ اونی پرانی ہے جنی انسان دی تاریخ پرانی۔ جس بندے دا اللہ نال جنہ تعلق بہتا ہوندا ہے او دا ایمان اوڈا پارا ہوندا ہے۔ جس بندے دا رشتہ اللہ نال جنہ کچا ہوندا ہے او دا ایمان بھی اونا ہوڑا ہوندا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک نو شروع کر دیا جڑا پہلا موضوع بیان کیتا وہ پہلا موضوع ایمان ہے۔ قرآن دا پہلا عنوان ایمان۔ سورہ فاتحہ قرآن دا مقدمہ ہے۔ جی میں کوئی بھی کتاب لکھن والا شروع چ لکھ دیا جی میں اگے جڑی 100 صفحے دی کتاب تسی پڑھو گے وہ جو میں گلاں لکھیاں وہ دا مختصراً تبصرہ لکھ دیا۔ اللہ پاک نے قرآن دے 3 پاریاں جو بیان کیتا ہے وہ دا مختصراً مقدمہ سورہ فاتحہ اندر بیان کیتا ہے۔ تے جو ہی سورہ فاتحہ ختم ہوندی ہے، مقدمہ ختم ہوندا ہے تے اگے سورۃ البقرہ شروع ہوندی ہے تے شروع ہوندیاں نال ہی گل ایمان دی۔ پہلا سبجیکٹ ایمان، پہلا لیسن ایمان۔ سنی اللہ دا قرآن۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ 5 آیتاں کنیاں آیتاں بولو جڑے 5 نمازاں پڑھ دے ہوتے بولو۔ اللہ 5 آیتاں اللہ رب العزت نے امام دے موضوع تے بیان فرمائیاں۔
الف لام میم حروف مقطعات ہیں. ذالک الکتاب یہ کتاب ہے، لا ریب فی اس میں شک نہیں ہے. اللہ دی کتاب ہون اندر شک کوئی نہیں. لا ریب فی ہے اے دے حق ہون اندر شک کوئی نہیں. لا ریب فی ہے اے دے سچ ہون اندر کوئی شک نہیں. لا ریب فی ہے اے دے ہدایت ہون اندر کوئی شک نہیں. لا ریب فی ہے اے کامیابی والی کتاب ہون اندر شک کوئی نہیں. لا ریب فی حکومتاں ٹر گئیاں، بندے آئے بندے ٹر گئے، صدارتاں ٹر گئیاں، وزیر آئے وزیر بدل گئے، مشیر آئے مشیر بدل گئے، جج آئے جج بدل گئے، زمانے آئے زمانے بدل گئے. زمانے آمدے بھی رہن گے بدل دے بھی رہن گے، پر قرآن دی قیامت تک نہ زبر بدل سکدی ہے نہ زیر بدل سکدی ہے. لا ریب فیہ دے وچ کوئی شک. اللہ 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 بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا جائے گا. اللہ اللہ اے قرآن نورانی شیشہ، اے قرآن نورانی شیشہ، آتے سدھی راہ وکھاوے. اور جیڑا بھی نو پڑھدا جاوے او اتائیں چڑھدا جاوے. اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ. فرمایا ذالک الکتاب لا ریب فی کوئی شک نہیں. ہدی للمتقین یہ ہدایت ہے متقین کے لیے. اللہ متقین کی ننو کیا جاندہ ہے. پہلا سبجیکٹ شروع ہو گیا الذین یؤمنون بالغیب. فرمایا وہ لوگ جڑے مان لے کے آئے غیب اتے. غیب دا کی مانا یعنی بن دیکھے مان لے کے آئے. اللہ نو ویکھیا کوئی نہیں پھر بھی مان لے کے آئے. جنت نو ویکھیا کوئی نہیں پھر بھی ایمان لے کے آئے. جہنم نو ویکھیا کوئی نہیں پھر بھی ایمان لے کر کے آئے. اللہ فرشتیاں نو ویکھیا کوئی نہیں پھر بھی ایمان لے کے آئے. آخرت دے دن نو ویکھیا کوئی نہیں پھر بھی ایمان لے کے آئے. عذاب قبر نو ویکھیا کوئی نہیں تے اللہ وخابے بھی کوئی نہ پھر بھی ایمان لے کے آئے. یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ. نماز قائم کر دینے. اللہ نے جو دیتا ہے اللہ درستے جندر خرچ کر دینے. والذین یؤمنون بما انزل الیک جو پہلے نازل کیتا گیا او دے تے بیمان رکھ دینے. سونیا جو تواڈے تو دریا قرآن او دے تے بیمان رکھ دینے. جو تواڈے تو پہلے کتاباں اتریاں انہاں تے بیمان رکھ دینے. اللہ سونیا اے مومن تے بن گئے، اے متقی تے بن گئے، اے پرہیزگار تے بن گئے. انعام بھی کچھ دینا کامیابی بھی تے دینا. فرمایا لو انعام لے لو. اولئک علی ہدی من ربہم واولئک هم المفلحون. میں رب ٹھپا لا کے، میں رب مہر لا کے، میں رب دستخط کر کے، میں رب سگنیچر کر کے اینا دے عروج دا اعلان پیا کرنا وا. فرمایا اے بندے دنیا تے بھی کامیاب نے، اے بندے قبر چ بھی کامیاب نے، اے بندے حشر وچ بھی کامیاب نے. مومن کامیاب نے. کون کامیاب نے؟ مومن. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات تیزی وقار. ایک دوسرا مقام اللہ دے قرآن دا. اللہ فرمان دینے کا دے وہ کامیابی نہیں جڑی نوائے وقت تے لکھی ہوندی ہے.
یہ وہ کامیابی نہیں جڑی جنگ اخبار تے چھپی ہوندی ہے، یہ وہ عروج نہیں جڑا عروج جناب جھٹ لئی آیا تے مک گیا۔ فرمایا یہ وہ کامیابی تے عروج ہے جدی ضمانت رب دا قرآن دے رہا ہے، خود رب رحمان دے رہا ہے۔ اللہ کو اکبر۔ اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا قد افلح المؤمنون، مومن فلاح پا گئے، مومن کامیاب ہو گئے، مومن عروج پکڑ گئے۔ اللہ سنیا مومن کیڑے لوگ نے؟ فرمایا الذین هم فی صلاتہم خاشعون، نمازوں میں خشوع پیدا کرنے والے، والذین هم عن اللغو معرضون، لغویات تو اراد کرنے والے۔ اللہ والذین هم للزکاۃ فاعلون، اپنے نفس دا تزکیہ کرنے والے۔ اللہ اکبر۔ اللہ والذین هم لفروجہم حافظون، اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے۔ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین، ہاں جائز جگہ تے اپنی شرمگاہاں دا استعمال، اپنی منکوہا بیویاں دے نال لونڈیاں دا دور ویسے مک چکے ہے۔ الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لاماناتہم وعہدہم راعون والذین هم علی صلواتہم یحافظون هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ اللہ اکبر۔ اللہ فرمایا پہلے مومنون بنن گے، پھر مفلحون بنن گے، پھر خاشعون بنن گے، پھر مورزون بنن گے، پھر حافظون بنن گے، پھر جناب فاعلون بنن گے، اور پھر کائنات دے لوگوں حافظون بنن گے، پھر رائعون بنن گے۔ پھر نواب تے میں ایسی جنت تیار کیتی ہے جس جنت دا نام جنت الفردوس ہے، وہ دی چھت میرے عرش دی بنی ہوئی ہے، یعنی چھت تو اتے میرا عرش ہے۔ فرمایا اولئک هم الوارثون، پھر جنت الفردوس دے وارث بنن گے۔ اللہ کو اکبر۔ اللہ میں قربان جاواں، پھر جنت دے اندر جان گے۔ وہ سانو جنت جان دی خوشی بڑی ہے، سانو جنت جان دا چاہ بڑا ہے، لیکن اس تو وڈا چاہے وے کہ جنت وچ کملی والے دا دیدار ہونا ہے۔ یہ سانو اور چاہے۔ اللہ اکبر۔ سانو میدان معاشر تو ڈر لگدا ہے، لیکن سانو ایک چاہ بھی ہے میدان معاشر دے اندر نبی پاک دی زیارت کرنی ہے۔ اللہ والا کی کہندا ہے جدوں دن حشر دے سوال ہون گے، ہم ساڈے آمنہ دے لال ہون گے، ہم ساڈے آمنہ دے لال ہون گے۔ جنتانو جاوے گی سواری آپ دی، وہ جنتانو جاوے گی سواری آپ دی، نال نال مدینی دے یار ہون گے، نال نال مدینی دے یار ہون گے، ہم ساڈے آمنہ دے لال ہون گے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا دراؤ حضرات عزیز وقار غور۔ ایمان کیڑی اعلیٰ چیز ہے، جس بندے دے کول ایمان ہے اس بندے دا تذکرہ رب مٹن نہیں دیندا، جس بندے دے سینے چ ایمان ہے رب دا نام مٹن نہیں دیندا، بلکہ میں تینج کہاں گا پمیں دل دے کسے کونے تے مان لکیا بھی بیٹھا ہوئے نا، اللہ او دا نام پھر بھی بلند کر دیندا ہے۔ اللہ اکبر۔ قرآن پاک اندر آمدا ہے
सैयदना हजरत मूसा अलैहिस्सलाम दे कत्ल दे मंसूबे बनन लग पे कि दी अदालत अंदर फिरौन दी अदालत अंदर ते फिरौन दी अदालत विच एक बंदा बैठा है ओदा नाम मैनू नहीं आंदा ओदा नाम की है लेकिन ओदे दिल दे किसे कोने विच ईमान वसिया होया है अल्लाह सोहणिया ओ जिहड़ा बंदा जिहड़ा बैठा है जनाब मूसा अलैहिस्सलाम दे कत्ल दे मंसूबे दी मीटिंग दे विच बैठा है जिहड़ा उत्थों नसिया उन्हें आके हज़रत मूसा नूं दसिया मूसा पैगंबर नस जाओ निकल जाओ तुहाडे कत्ल दे मंसूबे बन गए ने अल्लाह सोहणिया फैसलाबादीए पुछदे ने एडा खैर खा बंदा ओदा नाम ते दसो ना अल्लाह मैं इन्हां नूं नाम किवें दसां फरमाया कुरान पढ़ मैं रौला मुका दिता है फरमाया वकाल रजुल मुमिनुन मिन आले फिरौन यकुतुम ईमानहु फरमाया उन्हें ईमान अपने दिल दे कोने विच छुपा के रखिया सी साडा उन्हें ईमान उदा छुपाना भावें ईमान ते है भावें दिल विच छुपिया है मैं रब नूं उहदे दिल दे कोने च पिया होया ईमान एडा पसंद लगा मैं रब ने कयामत तक उहदा नाम मोमन रख छड़िया है वकाल रजुल मुमिनुन फरमाया एक मोमन बंदे ने आखिया ना नहीं रब ने दसिया ओदा ना ही मोमन पा दिता है ईमान इंज दी चीज है बंदे दे कोल होवे ते बंदा उरूज पकड़दा है बंदे दे कोल होवे ते बंदा अजमता पकड़दा है ईमान होवे दरिया रस्ते दे देंदे ने ईमान होवे घोड़े दौड़ पैंदे ने दरियावां दे अंदर ईमान होवे अग्गां मठियां पै जांदियां ने ईमान कोल होवे ते जेलां दे ताले खुल जांदे ने ईमान कोल होवे ते अंगारे मिट जांदे ने ईमान कोल होवे ते जंगा जित्तियां जांदियां ने ईमान कोल होवे ते फिरौन नाल टक्कर लई जांदी है ईमान कोल होवे ते हमाम जानू गिराया जा सकदा है ईमान कोल होवे ते करू नू कुछ नहीं कर सकदा ईमान कोल होवे रब्बे काबा दी कसम है ईमान जिस बंदे दे सीने दी अंदर है वो बंदा मरदा नहीं ओदा तस्करा नहीं मरदा ओनू रब जिंदा रखदा है ओदी रब अजमत बुलंद करदा है ओदा शान रब बुलंद करदा है ओदा मुकाम कायनात दा रब बुलंद कर दिंदा है ईमान किदा नाम है ईमान बंदे ते रब दे नाम ताल्लुक दा नाम है अव्वल हम्द खुदा दे ताहीयत जो मालिक हर हर दा उस दा नाम पुकारन वाला किसी मैदान नहीं हर ईमान रब नाल ताल्लुक दा नाम है जिड्डा ईमान तगड़ा होएगा ओडा रब नाल ताल्लुक तगड़ा होएगा जिड्डा ताल्लुक तगड़ा ईमान तगड़ा जिड्डा ईमान तगड़ा ओदा तस्करा रब उच्चा कर छड़दा है हुण मैं वेखा मेरे कोल ईमान किन्ना कुए हुण तुसी वेखो तुहाडे कोल ईमान किन्ना कुए रब नाल साडा ताल्लुक किन्ना कु जुड़िया है रब नाल साडा प्यार किन्ना कु जुड़िया है अल्लाह अकबर अल्लाह ताल्लुक फेसबुक ते बड़ा जुड़िया है ताल्लुक टिकटॉक ते बड़ा जुड़िया है साडा ताल्लुक फिल्मां ते बड़ा जुड़िया है बड़ी माजरत के साथ पूरी दुनिया की रिपोर्ट के मुताबिक सबसे ज्यादा गंदी फिल्में देखने वाला मुल्क पाकिस्तान है हाय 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 बड़ी माजरत के साथ टिकटॉक पर सबसे ज्यादा खच्चे मारने वाला मुल्क भी पाकिस्तान है ये पूरी दुनिया च गया ऐप हर मुल्क वाले ने पाबंदी ला दी कि इस ऐप की वजह तो साढ़े नौजवानों का अखलाक खराब होएगा तो साढ़े मुल्क चेंज चली जाता भी तबाही लथी पई हाय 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 साडा ते तल्लक ही नहीं रब नाल फिर जुतियां ना पैण ते की होइए हम कश्मीर कैसे आज़ाद करेंगे हम तो खुद गुलाम हैं कभी गुलामों को भी आज़ादी मिली है गुलाम जंगे नहीं जीता करते आज़ाद जीता करते हैं और तेरे घर पे बैठा हुआ तेरा बेटा हर वक्त इंडिया इंडिया के गाने गाता है तू कैसे हिंदू से कश्मीर आज़ाद करेगा पहले अपने बेटे को आज़ाद करवा तेरे पुत्र दे बटुए विच फोटो इंडिया दी कंजरी दी और तेरे पुत्र दे बेडरूम विच सजी फोटो इंडिया दी कंजरी दी
اور بڑے بڑے کلات ہاؤساں دے اوتے پبلسٹی واسطے لگی ہوئی فوٹو انڈیا دی کنجری دی، اور بڑیاں بڑیاں جتیاں دیاں دکاناں تے پبلسٹی واسطے لگی ہوئی فوٹو انڈیا دی کنجری دی۔ ہائے اے قوم تے خود غلام ہے، انہاں تے ماچس دی ڈبی تے بھی انڈیا دیاں کنجریاں دیاں فوٹوਆਂ لائیاں نے۔ تسی ہندوؤں کو کشمیر کیویں آزاد کرواؤ گے؟ پہلے آپ تے آزاد ہو لو، خود غلام ہو ٹرے کشمیر آزاد کرن، ایسے نہیں آزادی ملا کرتی۔ ہائے ہائے ہائے، اللہ کو اکبر، اللہ توجہ کرنا ایمان ساڑے پلے وچ۔ یہ تو میں تاں دسیا بھی دل دے کسے کونے چ بھی پیا ہوئے تے اثر کردہ ہے، یہ تے ساڑے دلاں دے کونے چ پیا ہے تے بچے پھر رہے نہیں تو ہنو رگڑے جائیے آ ہون تے ساڑا نام و نشان مٹ جاندہ جے کتے کونے دے کسے سیڈ تے پیا ایمان نہ ہوئے۔ اسی بھی تاپ ممبران تے چڑھ کے روڑا پانیا، شاید کوئی ساڑی پھوکنال چنگاری اٹھے اور وہ چنگاری حضرت علامہ احسان اللہ ظہیر بن جائے، شاید کو چنگاری اٹھے اور محمد بن اور جناب محمود غزنوی بن جائے اور سلطان صلاح الدین ایوبی بن جائے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا خضرات تیزی وقار جنہ آزادیاں لیاں نے اونا دے دن جہاد اندر رات مسلیاں تے گزریا کر دیاں سان، اونا جتیاں جنگاں اونا جناب ملک فتح کیتے ہو، آج بھی زمانے دی حق ہک تے چڑھ کے بیٹھے ہیں، آج بھی نام زندہ ہے محمود غزنوی دا۔ او محمود غزنوی جنہ سومنات توڑ توڑ کے بتاں دا ختم کر دیتے سن بت، آج بھی ہندوؤں دا نام لے کے ڈر جاندے نے، کیوں؟ انہاں دا تعلق رب نال مضبوط سی۔ اسی ساری زندگی سارے نوجوان لگے رہیے ٹک ٹاک تے کہیے کشمیر آزاد ہو جائے گا، کوئی نہ۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا ذرا لہذا یاد رکھیے، نوجوانوں دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ، پاکستان کی پوری دنیا ایک کشمیر کی چیز ہے۔ اللہ دا قرآن بڑی بڑی بشارت پہ دیندہ ہے، رب دا وعدہ جھوٹا نہیں ہو سکتا۔ اللہ فرما دینے وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، ہائے ہائے وَأَنْتُمُ کڈا بڑا وعدہ کیتا میرے مالک نے، وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ، فرمایا مومن بن کے بخا دیو، میں کائنات پوری تے قبضہ تو اڈا کر چھٹاں گا۔ مومن تے بن کے بخاؤ نا، فجر ٹائم نماز پڑھن اٹھ دے نہیں جے، وہ جڑا نیند نہیں قربان کر سکدا وہ کشمیریاں تو جان کمیں قربان کرے گا، وہ جڑا نیند نہیں قربان کر سکدا وہ میرے نبی تو جان کمیں قربان کرے گا۔ نا بیلیا گلاں ساریاں کوڑیاں نے، یہ سارے اپنے اپنے چینل چلام دے چکران دے اندر، یہ سارے اپنی اپنی سیاستاں چمکان دے چکران دے اندر، لاہور والیاں ریلی کڈی لوکی کہنگے فیصلہ آباد والیاں کیوں نہیں کڈی، چلو آپاں بھی کڈنے آؤ، سارے تاجراں کڈیے، لوگ کہنگے ٹیچراں کیوں نہیں کڈی، اسی بھی کڈنے آؤ، بس ہے چکر جے اور کوئی چکر نہیں جے، انج نہیں جے آزادیاں لب دیاں تینج نہیں جے جنگاں لڑیاں جاندیاں، پہلے پویتر ہونا پہندہ ہے، پہلے پاک ہونا پہندہ ہے، پھر رب نال تعلق جوڑنا پہندہ ہے، اور جب رب کے ساتھ بندے کا تعلق مضبوط ہو، اٹھاؤ تاریخ کی کتابوں میں لکھا ہے میرے نبی دا یار لے کے آئے پورا لشکر، دریاؤں پار جا کے جنگ لڑنی ہے، دریاؤں پار کمیں جانا ہے، دشمن کھلوتا ہے، وہ کہندے نے کتھوں آن لگے، اسی جت گئے، اشارہ کیتا دریاواں بچ گھوڑے پا دیو، ہل گئے صحابہ، دریاواں بچ فرمایا ہاں دریاواں چ گھوڑے پا دیو، کسے دا گھوڑا ڈب گیا میں دیاں گا، کسے دی جان چلی گئی میں دیاں گا، ایک رسی بھی دریا لگ لے جائے میں نبی دا صحابی لے کے دیاں گا، انج دریا والے اشارہ کیتا، پا دیتے گھوڑے، دریا دے اتے گھوڑے انج جا رہے نے جی میں ریتلے میدان اندر گھوڑے دوڑ دینے،
پرلے پار کھڑا دشمن ایک کہہ کے دوڑ گیا اور دیو آگے یہ تے انسان ہو ہی نہیں سکتے، یہ تے کوئی ایڈی اچھی مخلوق ہے کہ جنہ دریا وچ گھوڑے پا دیتے نے وہ جنہ کول دریا نہیں بچیا اسی کیویں بچ سکنے ہاں۔ وہ میرے نبی دے یاراں دی ہیبت ویکھ کے ہی نس گئے سن۔ جدو ایمان ہووے پھر دریا بھی راہ دے ایمان تے ہووے۔ ساڑھا تے ایڈا کچا ایمان ہے بھی اسی کسے جمپ تو گڈی تیز لنگ جائے تو ادو بھی کہنے ہائے مر گئے، مرن ایڈے تیار بیٹھے ہونے ہیں۔ ہائے ہائے اللہ اکبر، اللہ توجہ کرنا درا۔ دوسری چیز حضرات ذی وقار، ہر او بندہ جڑا علم والا ہے انہوں اللہ عروج عطا کردہ ہے۔ ہر علم والا بندہ اللہ نو عروج عطا کردہ ہے۔ ذرا توجہ رکھنا، فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ فرمایا سی انہاں لوگاں نو عزتاں عطا کرنے جنہاں لوگاں دے پلے دے اندر علم موجود ہے۔ حضرات ذی وقار، ہزاراں بندے نیچے بیٹھے ہوندے نے، ایک بندہ ہزاراں بندیاں دے وچ اونچا کھڑا ہوندا ہے۔ جڑے نیچے بیٹھے نے ہے او بھی بندے نے، جڑا اونچا کھڑا ہے او بھی بندہ، پھر نیچے بیٹھے نے انہاں دے بھی دو کان نے، جڑا اونچا کھڑا او دے بھی دو کان نے، پھر انہاں وچ اونچا کیوں کھڑا ہے؟ اینوں عروج لبے آئے تے علم دی برکت نہ لبے آئے۔ اللہ دا قرآن دسدا ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ علم دی وجہ تو لوکاں نوں عروج ملدا ہے۔ اللہ دا ایک نبی ہے، انہیں اللہ کو دعا کیتی ہے یا اللہ میری قوم دے لوگ جہاد کرنا چاہندے نے، اللہ نے انہاں دا امیر کنہاں نوں بنایا؟ جناب طالوت نوں بنایا۔ قوم دے لوگ کہندے نے طالوت تے غریب جیا بندہ، ماڑا جیا بندہ ہے، یہ ساڈا کیویں بامیر ہو سکدا ہے؟ اللہ فرماتے نے وزادہ فی العلم والجسم، اے غریب ضرور ہے پر دے کول علم زیادہ ہے، میں رب نے علم دی وجہ تو پوری قوم دا امیر نو بنا دیتا ہے، پوری قوم دا سردار بنا دیتا ہے۔ علم دی وجہ تو رب عروج عطا کردا ہے۔ حضرات ذی وقار جناب یوسف علیہ السلام 10 سال جیل وچ رہنے، جیل وچ جان دا سبب حسن بنے ہیں تے جیل وچوں باہر آئے نے، باہر آ کے عزیز مصر بنے نے، جیل وچوں باہر نکلن دا تے عزیز مصر بنن دا سبب علم بنے آئے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں کائنات دے لوگو۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ جدو وقت دے حاکم بنے نا، خلیفہ بنے نا، سنے کو بندہ سنے آج زگما زکات کمیٹی دا نکا جا جڑا ممبر بن جائے وہ بھی شرلیاں پٹاکے چلا چلا کے کمڑا ہوندا ہے۔ آج جنو ایک علاقے دی چیئرمینی لب جائے نا وہ سارے فیصلہ باب دے ٹھوڑ والے کٹھے کر لیندا ہے، ہس دے تے نچ دے تے لڈیاں پاندا ہے۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جدو وقت دے خلیفہ بنے نے روئی جاندے نے، روئی جاندے نے، اکھاں چونجو پہ ڈول دے نے۔ لوگ کہندے نے عمر بن عبدالعزیز جی، لوگ بادشاہ بن کے خوش ہوندے نے، فرماندے نے جنوں پتہ لگ جائے ذمہ داری کڈی وڈی ہے او روندا ہی ہے، او ہسدا کوئی نہیں۔ اج تے ہس ہس کے کمڑے ہو جاندے نے، اج تے بندے مخالفاں دے دروازیاں تے کھلو کر کے فیرنگ کردے نے، نکی جی کرسی پیچھے بندے پاگل ہو جاندے نے۔ روڑا تے اصل وچ وے منصب دا فائدہ نہیں اٹھایا جاندا، سمجھیا نہیں جاندا کہ منصب ہے کس لئیے۔ اج جڑا بادشاہ بندا ہے، اج جڑا نکی جی کرسی تے بیندا ہے، وہ سمجھدا ہے بس ہن میں جویں چاواں کر لواں۔ حقیقت اندر گل اے وے جڑا بادشاہ ہوندا ہے او قوم دا خادم ہوندا ہے، او قوم دا خادم ہوندا ہے۔ یا اللہ سانو تے بادشاہی ٹکری جاندے نے، کو خادم دے دے، اللہ کو خادم دے دے جڑا ملک دی خدمت کرن والا ہووے، جڑا قوم دی خدمت کرن والا ہووے۔ میں ایک نکا جا واقعہ پڑھیا یورپ کنٹری دے، ایک کنٹری دا، ایک ملک دا واقعہ پڑھیا۔
मैनू समझ नहीं आती जिन्होंने मुँह भर के काफर कहने वो साढ़े असलाफ के तरीकियां ते पे चलते हैं। एक लड़का 15 साल का उन्हें एक दुकान तो ब्रेड चोरी कर लिया है, पुलिस वाले पकड़ लिया है, जज के सामने पेश कर दिता है। हाँ बई 10 ब्रेड क्यों चोरी किया है? उन्हें आख्या जी मैनू भुख बड़ी लगी सी मैं की करदा। अल्लाह अकबर अल्लाह। वो कहता पैसे नाल, जज कहता पैसे नाल लै लैंदा ना। वो कहता जी पैसे ते मेरे को है कोई नहीं। तो जज वो कहता है पै घरों लै लैंदा ना पैसे। ते अगों लड़का कहता है जज साहब मैं घरों किवें पैसे लैंदा, मेरे घर में ते पैसे है कोई नहीं, मेरी एक मां कली है वो भी बेचारी बूढ़ी ते कमजोर है, मैं किवें जनाब पैसे लै लैंदा। अल्लाह ने आख्या जज ने अच्छा फिर इंज करना कोई नौकरी कर लै, इस जगह ते तू नौकरी कर लैंदा। उन्हें आख्या जी मैं कार वाशिंग की जगह ते नौकरी करन गया सा, एक दिन मेरी वालदा इतनी बीमार हो गई है मैं जा नहीं सकिया, गैर हाज़री की वजह तो ना छुट्टी करा दी है। उन्हें आख्या निकल जा, ते मैं हुण की कर सकदा सा। जज कहंदा तू किसी को पैसे मंग लैंदा। वो कहंदा मैं सुबह दा पैसे हेल्प लोकां कोलों मंगदा पिया सा, मैनू किसी ने कुछ नहीं दिता, मजबूर हो गया सा, भुख बड़ी लगी सी। ते जज उठ के खड़ा हो गया है। उन्हें आख्या कसूर तेरा नहीं कसूर साडा है, कसूर मुआशरे दा है, लिहाजा मेरा फैसला है ए मेरे समेत पूरी अदालत दे अंदर हर बंदा इस बच्चे को माफ़ी भी मंगेगा ते हर बंदा इस बच्चे नू $10 जुर्माना भी देगा। यो लोग सन आज उन्हें तरक्की की इंसाफ दे सिर ते। अल्लाह को हजरत उमर बिन अब्दुल अजीज बादशाह बने, अखां चों अंजू पे निकलते हैं, लोकां चुक के हजरत उमर बिन अब्दुल अजीज को उठिया नहीं जाता, लत्तां ते भार नहीं पाया जाता, लोकां चुकिया उठाया, उठा के बिठाया मिंबर दे उत्ते ते मिंबर ते बह के फरमाते ने लोगो मैं हुकूमत तां करांगा अज मैनू 7 आलिम दे दिते जान, इलम दी कदर उन्हां लोगां नूं है। फरमाया मैनू 7 आलिम चाहिए ने पूरी रियासत दे विचों, 7 आलिम आपनूं दे दिते गए, 7 आलिमां दी कमेटी बना दी गई। हजरत उमर बिन अब्दुल अजीज ने जिहड़ा फैसला कीता है उन्हां 7 उलमा कोलों पुछ के कीता है। फिर नतीजा की निकलिया है, सिर्फ 2 सालां दे अंदर हजरत उमर बिन अब्दुल अजीज ने अपनी रियासत दे अंदर ओ अदल कायम कीता है कि इको छप्पड़ ते कुकुमे तो बकरी ते बेड़िया कट्ठे पानी पै पींदे ने, कोई किसी नूं कुछ नहीं कहंदा। हजरत उमर बिन अब्दुल अजीज दे सामने ज़कात दा माल आया, फरमाया गरीबां विच वरता दिओ जी, वरता दिता ते माल बच गया है। फरमाया जिहाद ते खर्च कर दिओ जी, खर्च कर दिता माल फिर बच गया है। फरमाया जिहड़ा साडे मुल्क अंदर यहूदी ते ईसाई रहिंदे ने ना मनपसंद उन्हां नूं दे दिओ जी, उन्हां नूं भी दे दिता माल फिर बच गया है। फरमाया उस माल दा गल्ला खरीदो, गंदम खरीदो, टीलियां ते पहाड़ां ते सुट दिओ ताकि आने वाले परिंदे भी रज के जान, उन्हां नूं पता लगे उमर बिन अब्दुल अजीज दी हुकूमत है। इत्थे उड़न वाला परिंदा भी रज के जाएगा, इत्थे आने वाला परिंदा भी पेट भर के जाएगा। कायनात दे लोगो ये सारे अदल दे पीछे की है, ये सारे अदल दे पीछे 7 उलमा दी कमेटी है, जिन उलमा दे कोलों पुछ पुछ के हजरत उमर बिन अब्दुल अजीज ने हर फैसला कीता। और हजरत उमर बिन अब्दुल अजीज ने जिहड़ा पहला खुतबा इरशाद फरमाया है, आप फरमाते ने 4 काम करो मेरी रियासत के लोगों, 4 काम करो। पहले नंबर ते इलम सीखो, जे सीखिया होया है ते अगे सिखाना शुरू कर दिओ, ते जिस इलम सीख भी नहीं सकते सिखा भी नहीं सकते ते कम अज कम उलमा नाल मुहब्बत करनी शुरू कर दिओ, ते जो उलमा नाल मुहब्बत भी नहीं जे कर देती अल्लाह दा वास्ता उलमा नाल बुग़्ज़ करना छड़ दिओ। मेरी रियासत विच मैनू एक बंदा भी इंज दा नहीं चाहिए जिहड़ा किसी आलिम नाल बुग़्ज़ करदा होवे। हज़रात जी वकार तारीख इस बात दी गवाह है, जिन्ना इलम नाल प्यार कीता है अल्लाह ताला ने उन्होंने इज्जत अता कीती है। वो दुनिया ते उरूज पा गए ने लोग जिन्हां दे कोल इलम मौजूद है। जदों बंदे कोल इलम होवे फिर बंदा खुददार हुंदा है, जदों बंदे कोल इलम होवे फिर बंदा दलेर हुंदा है, जदों बंदे कोल इलम होवे फिर बंदा
بہادر ہوندا ہے عالم بندے نو علم بندے نو بہادر بنا دیندا ہے ہلاکو خان تے چنگیز خان نے جدو حملہ کیتا بغداد اتے حملہ کیتا ہے سارے بغداد نو تیس نیس کر دیتا ہے ایک مسجد وچ سپاہی داخل ہویا ہلاکو خان دا کی ویکھیا ہے کہ جناب عالم دین بچیاں نو پڑھاندا پیا ہے نا تے جدو اندر داخل ہویا ہے اس عالم دین نے ویکھ کے تے اپنی لت لمبی کر دیتی ہے سپاہی والا اپنی لت لمبی کر دیتی غرور تے تکبر نال انہیں آکھیا اپنے یاراں نو ساتھیاں نو فوجی کہن لگا سپاہی کہن لگا مینوں پتہ ہے مولوی پیسے دا بھکھا ہوندا ہے انہیں دیناراں دی پڑی تھیلی انج کر کے باہر کڈی کہن لگا پکڑ تھیلی تے تھیلی تھوڑی جی دور کر دیتی تاکہ ہاتھ دراز کر کے پکڑے انہیں آکھیا میں عالم ہاں میں پڑھیا ہاں میں تینوں ویکھ کے لت کھلار سکنا وا تینوں ویکھ کے ہاتھ نہیں پھیلا سکدا میری جرت ہے وے میں تیرے ورگیاں نو ویکھ کے کدی ہاتھ نہیں پھیلا سکدا دو قدم پیچھے ہٹیا جناب سپاہی سلوٹ ماردا ہے کہندا مینوں اللہ دی قسم ہے اگر تیرے جے 10 عالم اس بغداد وچ گھومن تے ہلاکو خان بغداد دا کچھ بھی نہیں بگاڑ سکدا علم بندے دے کول ہووے علم جرت پیدا کردا ہے تے جدو علم کول کوئی نہیں تے پھر جناب لب دے پھر دینے مولوی بھی ٹک ٹاک تے مشہور ہوئیے کسے کڑی نال فوٹو کھچا لیے کسے جناب کڑی نال کھلو جائیے علم جو پلے اندر نہ ہووے پھر انج دے بیان دن دینے مدرسوں میں جانے کی کیا ضرورت ہے وہ بندہ نیٹ پہ ہی پڑھ سکتا ہے اور نیٹ کے پڑھ کے بندہ عالم نہیں بندا بندہ عالم مدرسے بیٹھ کے پڑھدا ہے 10 سال علماء دی خدمت کر کے پڑھدا ہے استاداں دے کپڑے دھو کے پڑھدا ہے استاداں دے پاؤں دبا کے پڑھدا ہے استاداں دی عزت کر کے پڑھدا ہے نیٹ تو بندہ مولوی نہیں بنیا کردا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا جدو اسی علم والے ساں وہ اللہ نے سانو بڑا عروج عطا کیتا بڑیاں طاقتیں ہون علم ساڈے پلے کوئی نہیں ہون علم کوئی نبی پاک نے فرمایا ان من نشرات الساعہ قیامت کی نشانیوں میں سے نشانی ہے ان یرفع العلم علم اٹھ جائے گا ویکسر الجہل جہالت عام ہو جائے گی اور ایک روایت کے الفاظ ہیں قیامت کے قریب ایسا ہوگا عالم دنیا سے چلے جائیں گے جہلا رہ جائیں گے وہ ایسے جاہل ہوں گے وہ خود بھی گمراہ ہوں گے لوگوں کو بھی گمراہ کریں گے حضرات تیزی وقار جڑے بچے کھچے عالم نے انہاں دی عزت کریا کرو قدر کریا کرو اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا آج علم اٹھ گیا ہے آج ساڑھے پلے کچھ نہیں رہ گیا ورنہ دورو سی جدو سی عالم ہویا کر دے سا علم والے ہویا کر دے سا ہلاکو خان نے جدو بغداد دی لائبریری نو جلایا جان دیو تاریخ اندر لکھی آئے بغداد دی لائبریری دے اندر انیاں کتاباں سن کہ دجلہ جڑا دریا ہے او دا پانی 16 دن سے آ رہا ہے 16 دنوں دا پانی سیاہی دی وجہ تو سے آ رہا ہے انیاں کتاباں سن تیرے کوڑ علم تیری وراثت سی ویر علم تیرے پلے وچ سی ویر آج علم کتھے ٹر گیا ہے آج عالم کتھے ٹر گیا نے آج کیوں اس علم تو دور ہو گیا جڑا مدرسے جاندہ دوجی کلاس اندر انہوں بولنا جاندہ تو مدرسہ چھڑ جاندہ ہے اور میری آواز چنگی ہے اور میں نو پیسے بڑے لبن گئے اور میں جتھے مرضی جمعہ پڑھا لیا کراؤں اللہ دا واسطہ عالم دی پہچان کریا کرو اللہ دا واسطہ عالم دے قریب ریا کرو عالم دے کو رہن دا فیدہ ہے وے عالم فتنے اندے نو پہچان دائے تے جاہل فتنے جاندے نو پہچان دائے عالم اندے فتنے اندہ زندہ کے فتنہ ہے تے جاہل ہو دو پہچان دے جدو فلم فتنہ معاشرے دا بیڑا گرک کر کے چلا جاندہ ہے اس وقت اگر عروج چاندے ہو پھر اپنے آپ نو علم دے قریب کر لاؤ میں بھی حضرت عمر بن عبدالعزیز والی گل کرانگا علم سکھو جے سکھ لیا جے تے سکھان لگ جاؤ تے جے سکھانا بھی نہیں تے سکھنا بھی نہیں پھر کم از کم علم والے محبت کر لگ جاؤ تے جے نہ بھی نہیں کر سکتے پھر اللہ دا واسطہ علماء نال بود کرنا چھڑ دے ہو اللہ اکبر اللہ دو چیزاں تے
تیسری چیز ہے جدی وجہ تو اللہ بندے نو عروج عطا کردا ہے او دا نام قرآن ہے قرآن ہے قرآن نال بندے نو عزت ملدی ہے میرے نبی فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین اللہ سبحانہ و تعالی اس قرآن دے ذریعے لوکاں نو عروج عطا کردا ہے اس قرآن دے ذریعے لوکاں نو بلندی عطا کردا ہے اس قرآن دے ذریعے لوکاں نو عظمت عطا کردا ہے میرے نبی جدو نہیں سن آئے تے مکے دے لوگاں دی زندگی پتہ کیویں دی سی بکریاں چراندے چراندے جوان ہوندے تے بکریاں چراندے چراندے بڈھے ہو جاندے تے بکریاں چراندے چراندے مر جاندے نہ انہاں نو دنیا دا پتہ نہ دین دا پتہ پھر میرے نبی آئے اتر کر ہیرا سے صبح قوم آیا ایک نسخہ کیمیاں ساتھ لایا اللہ ایک نسخہ کیمیاں ساتھ لایا اللہ اکبر اللہ میں قربان وہ بجلی کا کڑکا تھا یا سوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی میرے نبی نے قرآن دیتا صحابانو پھر وہ قرآن نال پیار پا کے انج دے بن گئے اینے اچھے بن گئے کہ بڑے بڑے بادشاہاں دے مقابلے دے جدو کھڑے ہویا کر دے سن تو کمب جا کر دے سن تے آکھیا کر دے سن یار تسی تے بکریاں چران والے سو اج نہیں طاقت کتھوں ملی ہے تے گو نبی دے یار جواب اندر آکھیا کر دے سن اعزنا اللہ بالاسلام و اکرمنا اللہ بالقرآن اللہ نے سانو عزت قرآن دی وجہ تو دیتی ہے اللہ نے بلندی سانو قرآن دی وجہ تو دیتی ہے جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ 22 لاکھ مربع میل دے حکمران رہے آپ دا مشیر خاص سب تو قریبی مشیر جان دے جے کون ہے 12 سال دا بچہ ہے 12-13 سال دی عمر اس بچے دی وہ حضرت عمر دا سب تو قریبی مشیر ہے روڑا پہ گیا لوگاں آکھیا اینو کیوں بنایا جے اے بچہ ہے اے تو اڈا مشیر خاص کی میں ہو سکتا ہے آپ نے محفل لگائی بندیاں نو بلایا فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا یہ صاحب دی تفسیر بیان کرو کوئی نہ کر سکیا کوئی نہ کر سکیا آخر 12-15 سال دا بچہ کھڑا ہویا ہے فرمان دینے لوگو اے قرآن دی ایت میرے نبی دی وفات دی خبر لے کے آئی ہے لوگ کہیں دینے یار ایڈا بڑا مفسر ہے اے مشیر خاص بھی ہے دیا جو تو بعد ساڑھا استاد بھی ہے جان دے جس بچے دنا کیے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائے لوگو میں نو مشیر خاص تاں بنائے کیونکہ نو قرآن بڑھام دے جدو سی قرآن دے نیڑے ساں وہ تو 22 لاکھ مربع میل دے حکمران سا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور دی اندر 64 لاکھ مربع میل دی حکمرانی سے مسلمانوں دے کول 64 لاکھ مربع میل دے حکمران مسلمان رہے سپین اندر 800 سال حکومت کیتی اسی مسلمانہ کدو جدو ساڑے کل قرآن سی ہن ساڑے کل قرآن کوئی نہیں وہ دو لوگ ساڑے کل ڈر دے سن جدو قرآن اے تو اڈا برے صغیر شیعہ انگریز سیکھ کے نہیں تھے انگریز یہ تھے پھر انگریز کمیں نصیحت انگریز کمیں پجیا کھولو تاریخ جے وقت مل جائے ٹک ٹاک تو کھولو تاریخ جے وقت مل جائے فیس بک تو تاریخ وچ لکھیا ہے انگریز کمیں گیا اس ملک دے وچوں کدوں کمیں نس کے گیا مرد حضرات تیزی وکارو دے جان دی وجہ بنی ہے انہیں اپنے مشیرانو جمع کیتا کہنے لگا یار مسلمانہ چ جذبہ کتھوں آمدہ ہے ماری جانیا مری جاندے نے اپنے آپ نو ذبح کروائی جاندے نے وہ کیڑی چیز ہے جڑی اندے اندر جذبہ پیدا کر دیئے وہ ناکھیا قرآن جذبہ پیدا کر دے قرآن پڑھ دینے تے مرن لئی تیار ہو جاندے نے قرآن پڑھ دینے تے گردنہ کٹان لئی تیار ہو جاندے نے انہیں ایک تحریک چلائی اس تحریک دا نام رکھیا قرآن جلاؤ تحریک ہے لوکاں دے گھراں وچوں قرآن کڈے جاندے الماریاں چوں قرآن کڈے جاندے تے چوکاں چ رکھ کر کے قرآن نو جلا دیتا
جاندہ جدو انہوں یقین ہو گیا کہ میں پورے برے صغیر چو قرآن مکا دیتے نے وہ دا وڈا جناب مشیر گزریا جا رہا دہلی دی مسجد دے کوڑوں دی تے اندروں قرآن پڑھن دی آواز آندی پئی ہے نا حیران ہو گیا پریشان ہو گیا اے کون جڑا قرآن پیا پڑھدا ہے قرآن تے مک گئے نے اندر گیا ہے تے ویکھی ہے ایک اکھاں تو نبینا چھوٹا جا بچہ بیٹھا ہے تے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا نسدا جاندا ہے تے روندا جاندا ہے جا ڈگیا گورے دے پیراں دے وچ او کہندا اسی کدی نہیں انہاں تے قبضہ پا سکدے اسی کدی نہیں کامیاب ہو سکدے انہیں آکھیا وجہ کی ہے انہیں آکھیا قرآن تے جلا لاں گے پر جنہاں دے سینیاں وچ قرآن ہے او کیویں کڈیا جائے گا میں نکے جے بچے دے قرآن سینے وچ ویکھ کے آیا نس گیا انگریز دے کہندا اس قوم تے قبضہ نہیں ہو سکدا یار جدو سی قرآن دے نیڑے سا اللہ دی قسم ادو سی آزاد سا ادو کوئی ساڈے تے قبضہ نہیں سی کر سکدا آج قرآن ساڑھے کڑ اور سارا کچھ ہر چیز ایک قرآن ساڑھے کڑ کوئی نہیں کیا پیسہ نہیں ساڑھے کڑ اینا پیسہ ہے عرب دے جا کے بیکھو بادشاہاں دے لیٹرینہ چ لگیاں ٹوٹیاں بھی سونے دیاں نے انہاں دیاں باتھ روم بھی سونے دے بڑے خوئے نے انہاں دے باتھ روماں دی بیرنگ بھی سونے دیئے آج پیسہ انہاں ہے ساڑھے کڑ لیکن پھر بھی اسی ذلیل پہ ہونے ہاں وہ کائنات دے لوگوں کیا سی حج نہیں کر دے حج سی بڑا کرنے آؤ 40 لاکھ دا مجمع ہندہ حج دا انہیں مسلمان حج کرن والے نے کیا سی نمازہ نہیں پڑھنے آؤ 35 لاکھ تو قریب مسجدہ کلے پاکستان اندر نے حضرات تیزی وقار کیا ساڑھے کڑ طاقت کوئی نہیں اللہ دے فضل نال طاقت اتنی ہے پاکستان دیاں فوجہ بہترین فوجہ نمبر 1 دیاں فوجہ ساڑھے کڑ موجود نے واسطہ اللہ دی ذات دا ایکو شہ تو دور گیا جدا نام قرآن ہے ایک شہ تو دور چلے گئے جدا نام قرآن ہے اللہ دی مینوں قسم ہے آج انہاں بچیاں دی گل میں قادی کرنی ہے آج بڑیاں نو قرآن دیاں صورتاں نہیں آندیاں آج بڑیاں نو قرآن پڑھنا نہیں آندا میں نے ایک دوست نے گل سنائی ہے آخری گل سنا کے میں گل ختم کر دے ماں کہندے نے رمضان اندر انہاں ایک قاری صاحب دی دعوت پکائی اپنے گھر اندر اتفاق انجدہ ہویا جدو قاری صاحب نو بیٹھ کمدر بٹھایا نا تے جناب ٹیبل دے اتے کچھ پیسے ریال پے ہوئے سننا قاری صاحب نے سوچی آئے اے پیسے نہ دیتے خراب پہ ہوندے نے انہاں چکے پیسے تے چک کے اس قرآن پاک دے وچ رکھ دیتے آپ پہ چک لین کے سنبھال لین گے قاری صاحب چلے گئے انہاں دے جان تو بعد میزباناں دے دل وچ برائی آ گئی یار چنگا کاری ایک دعوت کھا گیا نڑ ساڑھے ریال چوری کر گیا ہے سال پورا لنگ گیا سال تو بعد گھر مشورہ ہویا انہاں کہا یار ازمائیے تے صحیح واقعی قاری صاحب بڑے بڑے چور نے ساڑھے کرو روٹی بھی کھا گئے تے چوری بھی کر گئے انہاں دوبارہ کھانا پکایا تے ٹیبل تے پھر ریال رکھ دیتے اللہ قاری صاحب آئے نے فرمان دینے یار وہ چلے گئے تے ٹیبل تے ریال کنی دیر تک پیر ہے تھوڑی دیر بعد میزبان آیا قاری صاحب فرمان دینے یار اے ریال تو اڈے اڈے بادو نے اگے بھی پے تے ہن بھی پے وہ کہندا جی جویں اگے چوری کر لے سونے بھی چوری کر لو نا تے قاری صاحب دیاں اکھاں چوں ہانجو ڈول لائے فرماندے نے یار میں چوری کدو کیتے نے او قرآن کھولو نا قرآن چکیا اسے قرآن وچوں ریال پے دسن دا مطلب ہے 1 سال گزر گیا ہے پر انہاں قرآن نہیں کھولیا 1 سال گزر گیا ہے پر انہاں قرآن نہیں کھولیا 1 سال گزر گیا ہے قرآن نہیں کھولیا فیس بک وچ مر گئے جوان دیڑا غرق ہو گیا اخلاق دا کیوں دور چلے گیا جے قرآن تو جنہاں نو ترقی یافتہ بول دے ہو وہ کہندے نے سانو سب کچھ قرآن وچوں لبھیا ہے سانو ہر شے قرآن وچوں لبھی ہے اللہ دا واسطہ ہے نوجوانوں اپنی اخلاق بچا لو اوے اللہ دا واسطہ ہے بزرگوں اپنی نسلاں بچا لو نسلاں تاں بچن گیاں جے قرآن والے بن جاؤ گے نسلاں تاں بچن گیاں جے قرآن دے نیڑے آ جاؤ گے ان اللہ
ان اللہ یرفع بهذا الکتاب اقواما ویدع به آخرین. وہ معزز سے زمانہ میں عامل قرآن ہو کر، وہ معزز سے زمانہ میں عامل قرآن ہو کر ہم خار ہوئے، ہم ذلیل و خار ہوئے تارک قرآن ہو کر. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.